Welcome to Yara the show. یاد آندی ہے جدا مینوں آفیا ہمشیر دی بالکل نہ مکلے یاد آندی ہے جدا مینوں آفیا ہمشیر دی پیڑ ہوندی ہے کلیجے چ وگدی نہرے نیر دی اج دے مرداں اپنی پگ نوں پیراں وچ رولیا نہیں کریندے پے حیا اس قیمتی ہک لیر دی مسلمانوں جاگ جاؤ جاگن دا وقت ہن آ گیا ہے مسلمانوں جاگ جاؤ جاگن دا ہن وقت آ گیا ہے روندی پئی ہے دھرتی ساری برمت کشمیر دی ظالمہ ہے بزدلی تو بچے ساڈے کورے ہیں یاد رکھتا ہے بھر نہیں سگنی قیمت ایک نیر دی اور مقابلہ کر مرد مومن دشمنانو ہار دے اوکھے ڈانگچ پیدا کر دے تو ودا شبیر دی تن 72 کر کے قربان پیر سانو دس گیا مشکلان وچ بیت نہیں کرنی کسے خنزیر دی یزید عامر ان دہریا نام تک کے مٹ گیا دے قیامت توڑی زندہ پگڑی میرے پیر دی